اسی بھی سونے جے سرزمین گجراں والا تے بہ کے کہنے سونے کملی والے آؤ تیرے میلاد دیاں محفلاں کر کے تیرے میلاد دے جلوس کٹ کے لنگر پکا کے اج مہماناں نو سج کے اسی بھی یہی کہنے آؤ کہ سونے عشق تیرا رو کے دل نو لا گیا آوی جا ہن سونے مکھڑے والے آؤ اے میرے نبی دے غلاموں بندہ واپس آن کے عقل لگاؤ میں کیا ہوں لیکن مصطفیٰ کر کوئی نہیں ملے میں کیا ہوں کر کوئی نہیں ملے کل کی تھی جناب والا ابو جہل کہنے لگا یار چھڑ پھر کدی آوے گا تیری ملاقات کراواں گے پھر کدی ملاقات ہو جاوے گی رتو نہیں دیا کہنے لگا نا یار میرا گزارا نہیں ہونا میں انہوں ویکھنا چاہنا ہوں جنہیں عرشان دا چن توڑ کے جنہیں عرشان دا چن توڑ کے جوڑ دیتا ہے میں انہوں ویکھنا چاہنا ہوں میں او دی زیارت کرنا چاہنا ہوں اے تسی نہیں جانا تے نہ جاؤ منو دے درے دولت تے لے چلو منو دے گھر اندر لے چلو میرے نبی دے غلاموں انج کر کے رتنندی مکے دے باہر نکلے آؤ نکل دیاں پوچھ دیاں جا رہے آئے وہ لوگوں در آئے تے دسو جو کتھے جے جنہیں چن توڑ کے جوڑ دیتا ہے چل دیاں ملاقات رستے وچ مولا علی دے نال ہو گئی میں تو آنوں بھی کچھ نہیں کہنا پر میں کہنا صرف مولویاں ٹھیکہ تے نہیں نہ لیا سبحان اللہ کہن دا وہ جس نبی دا کلمہ مولوی پڑھ دے نہیں اسے نبی دا کلمہ تسی بھی پڑھ دے ہو کہ نہیں پڑھ دے کہ کسی اور دا پڑھ دے ہو یاد رکھیا جے میں اعلان دوہل پہ آخنایا صرف نبی مولویاں دا نبی نہیں مولوی پیران دا نبی نہیں مولوی محدثین دا نبی نہیں میرا نبی ہر اس غلام دا نبی ہے جنہ محبت نہ کلمہ پڑھے اور بابا خادم حسین رضوی سن دس کے گیا بابے آکھیا یاد رکھے آجے ذکر خدا تے ذکر مصطفیٰ کرن واسطے ہتھاں دی ضرورت نہیں جے ذکر مصطفیٰ کرن واسطے لتاں دی ضرورت نہیں جے ذکر مصطفیٰ کرن واسطے زبان دی ضرورت نہیں جے اور جنہ دے ہاتھ نہیں سن انہاں بھی ذکر مصطفیٰ کیتا ہے انہاں بھی ذکر مصطفیٰ کیتا ہے کہ جنہ دی زبان نہیں سی ابو جہل آیا نبی دی بارگاہ دے اندر بڑی معروف مشہور روایت ہے مٹھی بند کر کے آندہ ہے اے محمد بن عبداللہ آج دس میری مٹھ وچ کی ہے پھر مننا پھر تسی بھی اچھی بولو تاں تے مننا اب گجراں والا پلوانا دا شہر ہے نا تے پہلوانا وانگو رہنا چاہتا زور لاکھ کے میرے نبی دے غلاموں حضرت بلال حبشی رضی اللہ تعالی میں تو ہنو تقریر نہیں کرنی ہے میں دسنا تو ہنو کہ اسے کہیں دیکھنوں نے حضور دی محبت کی ہے ایمیں جناب نہیں اسی لنگر پکا کے تسی سیر ہلا کے ٹر جو نا آج پلے بن کے جایا جے میرے لجپال محبوب علیہ السلام دے غلاموں حضرت بلال حبشی نبی دے عاشقاں وچوں پہلا عاشق آئے ہائے آپ نو مارا پیندیاں نے جیویں کوڑے تے چھمکاں وجدیاں نا اویں بلند آواز نالے ذکر خدا تے ذکر مصطفیٰ پہ کر حضرت صدیق اکبر آکھیا بلال ہولی ذکر کریا کر ہولی ذکر کریں گا تینو مارن گے نہیں تینو چھٹ دین گے اے مار دے تینو تانے ایننو عداوت ہے ذکر خدا تے ذکر مصطفیٰ دے نال حضور جڑا کلمہ لے کے آئے نے ایننو چنگا نہیں لگدا وہ دل وچ کریا کر کنہ وچ آواز نہیں جائے گی تینو مارنا چھٹ دین گے نہ قربان جاواں حضور دے عاشق نے چھاتی چوڑی کر کے وہ ایک گجراں والا دی سرزمین تے بیٹھن والی ہو حضرت بلال حبشی عرض کی تھی یار غار
تیری گل بالکل ٹھیک ہے ہولی کرانگا مارنا چھاڑ دیں گے پر رب دی عزت دی قسم ہے جدو بلال ہولی ذکر کر گئے منو سکون پتا چلیا عاشقاں نو سکون ادو ملدا ہے ٹینشن نہیں لینے تسی میاں محمد بوٹے دے شعر منو بھی بڑے ہوندے نے ہاں جی سکون ادو ملدا عاشقاں نو جدوں سینے دا زور لا کے ذکر کرن پوری دنیا ویکھیا بابے واہ جی سبحان اللہ ظفر صاحب سبحان اللہ کہنا واہ نہیں کہنا ناراض نہیں ہونا میری گل تو میں ذرا بے بھاگ جا بندہ وا میری گل تو ناراض بھی نہ ہویا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پوری کائنات نے ویکھیا بابا خادم حسین رضوی ہے تو تھوڑی جی ٹھنڈ آئی تسی جناب گوڈے پھڑ لینے اے فیض آبادی سرزمین تے وردی ہوئی سردی دے اندر اس کلندر دسیا لوکو ذکر مصطفیٰ انج قرید آجے کھڑا ہو کنارہ مار نانا نبی دے غلاموں انج نہ پڑھو جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا وہ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آقا تو نے خرید کر ہمیں انمول کر جب تک بکے نہ تھے تو کوئی جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا جب تک بکے نہ تھے ذرا گاج واج کے دے کے مدے دے کے پڑھو تو آڈی آواز تو گونج دی جناب والا گجران والا دی سرزمین تو چل دیاں لاہور داتا علی حجویری دی بارگاہ دی اندر پہنچے داتا علی حجویری دی بارگاہ دی اندر حاضری دے کے صدی امیر المجاہدین بابا خادم حسین رضوی دی بارگاہ دی اندر پہنچے اوتھی عقیدت پھل نشاور کر کے جناب والا تو آڈی آواز غوث جلی دی بارگاہ دی اندر پہنچے غوث جلی دی بارگاہ وچوں نکلے تے مولا علی دی بارگاہ وچ چلی جاوے مولا علی علی آکھیے سینے ٹھنڈ پہندی کہ نہیں اے مولا علی دی بارگاہ وچوں حاضری دے کے سدھی مدینے دی گلی وچ پہنچ جاوے کملی والے سونیا مدینے دیا تاجدارہ و دعا دے چہرے والے آؤ اے والدیاں اے ظلفاں والے آؤ اے اللہ دے پیارے محبوب سرزمین گجران والا دی سرزمین تے بیٹھ کے تیرے غلام تیرے میلادی محفل سجا کے آندھے ہی پہنے کے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا وہ جب تک بکے نہ تھے جب تک بکے نہ تھے تو کوئی میں پوچھنا ظفر اقبال صاحب نو ایمانداری دسیا جے جو تسی سنت مصطفیٰ نسی رکھی ہوئی عالم نسی بنے فاضل نسی بنے تو انہوں کسے ممبر تے بین دیتا چوری غفور صاحب نے انہوں کہو مسجد ممبر تے چڑھ کے ویکھن تے صحیح پورے محلے کھچ کے لالنا ہے بابا گجر کی ہو گیا ہی خیال کر اے ممبر تیرے واسطے نہیں اگر اسے ممبر تے کاری افضل بہ جائے کی وجہ ہے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آقا تو نے خرید کر ہمیں انمول کون جاندہ سی ملک ممتاز حسین قادری کون ہے کون جاندہ سی کہ بابا خادم حسین رضوی کون ہے
لیکن جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا. اے حضور دے نام تو جس ویلے وک گئے نا پھر اللہ نے اس طرح کا فرما دیتیاں. یاد رکھیا جنہیں حضور نال پیار کیتا جنہیں بھی میرے نبی دا بچپن دا زمانہ حضور حلیمہ دے ویڑے وچ نے کتے نے لیکن حلیمہ دے ویڑے وچ بھی نے تو یاد رکھیا جتھے ذکر مصطفیٰ ہوئے میرے نبی اتھے بھی موجود ہوندے نے کیونکہ جدا ذکر کیتا جاوے او نہ ہوئے انج ہو نہیں سکدا. برات کٹھی ہوئے دولہ نہ ہوئے برات کسے کام دی ہے. ذکر میلاد مصطفیٰ ہوئے تے میرا نبی نہ آوے انج ہو نہیں سکدا. انج اما حلیمہ دے ویڑے وچ نبی تیرا تے میرا محبوب حضور دا بچپن دا زمانہ ہے. اما حلیمہ پریشان نے. میرے نبی فرمایا امی کی گل ہے پریشان ہوئے خیریت ہے. اما حلیمہ فرما دیا نے اے بیٹا محمد اج تیرا ویر بھی ٹھیک نہیں تیری ہمشیرہ نو بھی بخار ہے میں پریشان ہاں. اج بکریاں چارن واسطے کون جائے گا؟ اج بکریاں کون جائے گا بکریاں چارن واسطے؟ میرے نبی رحمت للعالمین نبی نے میرے نبی فرمایا ماں پریشان کیوں نہیں ہے میں محمد ٹور جاواں گا. اما دیا نانا سونیا تو جاویں تے پھر گزارا نہیں ہوندا انج نہیں سونیا تیریاں تے بڑیاں زماناتاں نے تیریاں تے بڑیاں شاناں نے نا محبوبہ میرا دل نہیں کردا تو میرے تو جدا ہو جائے میری آنکھیاں دے سامنے دور چلا جاویں اے میں برداشت نہیں کر سکدی. میرے نبی جس ویلے فرمایا ماں میں چلا جاواں گا مختصر کردا جاواں نبی دے غلامو اجازت مل گئی. میرے نبی انج کر کے چلے انج کر کے بکریاں جس ویلے وارے دے اندروں نکلیاں نے تیرے تے میرے نبی نے فرمایا نہیں بکریو آؤ چلیے. بکریو گجر صاحب بیٹھے نے پوچھ کے ویکھو انہوں نے کہہ دی اپنی مجھا نو آکھیا آؤ چلیے جاندیاں نے تو بولو تے صحیح تو آڈے کسے دے کہن دے گئیاں ہونا ایتھے بندے کسے دے کہن دے نہیں جاندے وہ اولاد ماپیاں دے کہن دے نہیں جاندی. میں قربان جاواں مصطفیٰ آکھیا تے بکریاں تور پئیاں لیکن اگے نہیں ٹریاں اگے مصطفیٰ نے پیچھے بکریاں نے پیچھے بکریاں نے مصطفیٰ اگے چل دے جا رہے ہیں بکریاں پیچھے چل دیاں جا رہی ہیں. میرے نبی دے غلام و راوی لکھ دا جس ویلے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم علاقے دے اندر بار صحرا دے اندر نکلے ایک جگہ تے نالے دے اندر پانی جمع سی. میرے آقا علیہ السلام روک کے پانی جناب والا وہ پانی جس ویلے حضور نے ویکھیا میرے نبی دی طبیعت نہ منی کہ میں دے اندر پیر رکھ کے گزر جاواں. بچپن دا زمانہ میرے آقا علیہ السلام دا نبی روک کے تے ساریاں بکریاں بھی رک گئیاں. جس ویلے بکریاں رک گئیاں نے میرے نبی نے مسکرا کے وہ بکریاں والوے کے فرمایا نہیں بکریو تسی لنگ جاؤ بکریو تسی لنگ جو ساریاں بکریاں لنگ گئیاں. بابا جی میں قربان جاواں اج 4 لتاں والا جانور تے مصطفیٰ دی مندا پیائے لیکن 2 لتاں والا جانور منن تے تیار کوئی نہیں. ایتھے 4 لتاں والا حیا پیا کردا اے پر 2 والا بے حیا ہو گیا اے. ایتھے 4 لتاں والا تے نبی دا حیا پیا کردا اے پر 2 لتاں والے نو حیا نہیں ہوندی پئی. آقا علیہ السلام دے غلامو تیرے تے میرے نبی نے فرمایا نہیں بکری تسی گزر جاؤ. بکریاں نالے تو گزر گئیاں. آقا علیہ السلام ایک پتھر تے بہ گئے نے. میرے آقا ایک پتھر تے بیٹھے تھوڑی دیر تو بعد ایک قافلہ آیا. اس قافلے دا سالار انہیں ویکھیا بڑا خوبصورت بچہ ہے ایڈا سونا بچہ اور جنگل دے اندر. قافلے دا سردار تھلے اتریا اپنی سواری تو جس ویلے حضور دے قریب آیا نا میرے نبی فرمایا سنار رتن ہندی ٹھیک ہے جے سمجھ آئی پھر بولو سبحان اللہ. اب میرے نبی فرمایا رتن ہندی ٹھیک ہے
پہلی ملاقات مصطفیٰ دی پہلی یاد رکھیا جو نبی ہندہ یہ جنہوں غیب دا پتہ ہوئے جنہوں نبی دا معنی ہی ہے کہ غیب دیا خبران دسن والا نبی دا معنی ہی جانن والا ہے اب مصطفیٰ نے فرمایا رتن اندی ٹھیک ہے او قافلے دا سردار پریشان ہو گیا آکھن لگا بیٹا تو منو جاننا ہے میں کون ہاں نبی مسکرا کے فرمایا رتن اندی تینوں بھی جاننا تیرے خانوادے نو بھی جاننا تینوں بھی جاننا تیرے خانوادے نو بھی جاننا وہاں اور رتن اندی آکھن لگا ہندوستان دا رہنے والا تاجر سی جنابے والا تجارت کرنے واسے جانا نام بھی رتن اندی آکھن لگا بیٹا تو پار لنگنا چاہنا ہے میرے نبی نے فرمایا ہاں پانی ہے میرا دل نہیں کردہ میں دے پیر رکھا ہوں رتن اندی انجکے ودیا نبی نو جنابے والا بازوان تو چکن دا ارادہ کیتا لیکن نہ چک سکیا ایک واری زور لایا دو واری زور لایا تیری جی واری زور لائے تے نہ چکیا میرے نبی نے انج کر کے رتن اندی دے چھرے والوے کے رتن اندی دے نظرات جناب والا چہرے تے نظرات ٹکا کے میرے نبی مسکرا پہ میرے نبی مسکرا پہ رتن ہندی پریشان ہے چھوٹا جا بچہ میں جوان تے میرے کل بچہ نہیں چکیا جاندہ پیا جدو اتنی کالوں نے سوچی میرے نبی مسکرائے مسکران دی دیر سی رتن ہندی نے نبی نو چک لیا میرے آقا علیہ السلام دے غلامو او پانی تو پار لنگا دیتا جس ویلے نبی پانی تو پار لنگے میرے نبی نے بابے والوے کے فرمایا اور رتن اندی اللہ تیری عمر دے اندر برکت پا دے وے نبی دا بچپن دا زمانہ ہے اے رتن اندی پریشان ہویا بچہ چھوٹا ہے اینو میرا شکریہ ادا کرنا چاہی دا سی ہے تے چھوٹا ہے دعاں وڈیاں ولیاں پہ دیندہ ہے دعاں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کسے پوچھیا کیا پیارے عباس ذرا ایت دسو تسی وڈے ہو کہ تواڈا پتیجہ محمد وڈا ہے کی سمجھے ہو نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں آپ نے فرمایا ایدے وچ کوئی شک نہیں کوئی شک نہیں اوہ میرا محبوب محمد وڈا ہے پر میں ادھے تو پہلے جم گیا عطب مصطفیٰ آج لوگ کہنے ثابت و ثابت کرو میں کتو ثابت کریے اب رتن اندی ٹور گیا مختصر کرا اپنے علاقے ہندوستان اندر چلا گیا لیکن سارے رستے صورت مصطفیٰ ادھے دل تے دماغ تے چھائی رہی سارے رستے یاد کردہ رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میرے نبی دے غلاموں کار چلا گیا بیوی سامنے کھانا رکھیا سفر تو آیا ہے رتن اندی کھانے والی نہیں بندہ سوچ اندر گم میں بی بی آندھی خیر تے ہے وہ کھانا کیوں نہیں کھاندہ تھک کے آیا ہے رتن اندھی آندھا تینوں کی دساں میں انہوں ویک کے آیا جدوں گا ویکھے پکھاں تے پیاسا ختم ہو گئی آنے آؤ میرے راجہ پال محبوب علیہ السلام دے غلاموں ہر ویلے رتن اندھی جنابے والا ہوں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بارے وچ سوچتا رہندہ ہے سوچتا ہے وقت گزردہ جا رہا ہے سالاں گزر دے پینے آندھا ہون تے سونا جوان ہو چکیا ہوئے گا کاش میں اس سونے دا نام پوچھ لیندہ او دے باپ دا نام پوچھ دا او دے خاندان دا نام پوچھ دا آج میں جا کے انہوں مل لیندہ اسے پریشانی دے عالم اندر رتن اندھی دے دن پہ گزر دینے میرے آقا علیہ السلام دے غلاموں ایک رات ایسی بھی آئی رتن اندھی اپنی چھاتے اتے لیٹیا ہویا سی لیکیا کیا سمانہ دا چن ٹک ٹکے تو ٹکڑے ہو گیا ہے صبح ہوئی لوگاں نو پوچھدا پھردا ہے او دسو میں چن ٹوٹ دیاں ویکھیا تسی بھی ویکھیا جنہیں بھی ملے انہیں کہا اسی بھی راتی ویکھیا اسی بھی پر پتہ نہیں کیوں ٹوٹیا تے کیوں جڑیا ہے مختصر اے بندہ ہندوستان دو چلیا عرب گیا کہ ایدہ یرانہ ایدہ تلق ابو جہل دے ابو لہب دے نال سی کہ اس وقت ابو جہل تاجرانہ سردار سی جا کے دی وہلی جسے ڈیرہ لایا تے بڑا چہرہ اتریا ہویا سی
پریشان سی. ابو جال کہنے لگا رتن ہندی کی گل ہے اینیاں سالاں بعد آیا ہے تے پریشان ہے. آکھن لگا یار ایک گل بھئی پستان دی ہے. ایک رات ایسی سی آسمانہ دا چند چمکدا پیا سی. میں آسمان دی طرح ویکھیا چند ٹٹیا دے 2 ٹکڑے ہو گیا پھر جڑ گیا. جدو اینی گل کی تھی میں حیران ہاں کہ ٹوٹ کے جڑ کے میں گیا. ابو جال آکھن لگا چپ کر اوے تو تے چند ٹوٹ دا جوڑ دا ویکھی آئے. اسی انہوں بھی ویکھی آئی جنہیں توڑ کے جنہیں توڑ کے جنہیں توڑ کے جنہیں توڑ کے وہی ایسا دے انہوں بھی ویکھی آئے. آکھن لگا پھر جلدی کرو منو بھی کو لے چلو. منو بھی ابو جال آکھن لگا ٹھہر جا ساڈا بھتیجا ہے پر نا بڑیاں عجیب نعوذ باللہ پاگلاں والی گلاں کردا ہے. عجیب و غریب پہلے اسی سنیاں کوئی نہیں ہوئے گلاں کردا ہے ساڈا بھتیجا تو ایتھے ہی بلا لینے ہاں ایتھے ہی بندہ بھیجیا کہ جا لیکن توڑ نہ جائیں رستے بچوں واپس آ جائیں. اسی نہیں چاہندے کہ رتن ہندی بھی ساڑھے کو خوش جاوے. او جے حبیب یمنی آئے دے ساڑھا نہیں رہندہ. اسی نہیں چاہندے کہ اے بھی ٹر جائے واپس آن کے آکھی کہ اتھے کوئی نہیں. میرے نبی دے غلاموں بندہ ٹر گیا. رتن ہندی جناب والا ابو جال دی حویلی دے اندر بیٹھا ہے. نالے تے نبی نو یاد پیا کر دے نالے کہندہ عشق تیرا روگ دل نو لا گیا. عشق تیرا روگ دل نو جنو زوردہ عشق لگا او پڑے دوسرا بے شک چپ رہے دعوت صرف عاشق نو ہے. عشق تیرا روگ دل نو لا گیا. عشق تیرا تیرا اے تیرا عشق تیرا روگ دل نو لا گیا. عشق تیرا روگ دل نو لا گیا. آوی جا ہن سونے مکھڑے والیا آوی جا ہن. اسی بھی سونے آج سرزمین گجراں والا تے بہ کے کہنے سونے کملی والے آؤ تیرے میلاد دیاں محفلاں کر کے تیرے میلاد دے جلوس کٹ کے لنگر پکا کے اج مہماناں نو سج کے اسی بھی یہی کہنے آؤ کہ سونے عشق تیرا روگ دل نو لا گیا. آوی جا ہن سونے مکھڑے والے آؤ. اے میرے نبی دے غلاموں بندہ واپس آن کے آکھن لگاؤ میں کیا ہوں لیکن مصطفیٰ کر کوئی نہیں ملے. میں کیا ہوں کر کوئی نہیں ملے. گل کی تھی جناب والا ابو جال کہنے لگا یار چھڑ پھر کدی آویں گا تیری ملاقات کراواں گے پھر کدی ملاقات ہو جاوے گی. رتن ہندی آکھن لگا نا یار میرا گزارا نہیں ہونا میں انہوں ویکھنا چاہنا وا جنہیں عرشان دا چن توڑ کے جنہیں عرشان دا چن توڑ کے جوڑ دیتا ہے میں انہوں ویکھنا چاہنا وا میں او دی زیارت کرنا چاہنا وا. اے تسی نہیں جانا تے نہ جاؤ منو دے درے دولت تے لے چلو منو دے گھر اندر لے چلو. میرے نبی دے غلاموں انج کر کے رتن ہندی مکے دے باہر نکلے آؤ. نکل دیاں پوچھ دیاں جا رہے آئے وہ لوگوں در آئے تے دسو جو کتھے جے جنہیں چن توڑ کے جوڑ دیتا ہے. چل دیاں ملاقات رستے وچ مولا علی دے نال ہو گئی. ملاقات کے دن ہوئی مولا اچھی بولو مولا. میں نہیں آندہ مصطفیٰ آکھے آئے جیدہ میں مولا او دا علی مولا. رب آکھے جیدہ میں مولا او دا محمد مولا. اب مولا علی نے ملاقات ہوئی نا مولا علی جس ویلے ویکھیا نا انہوں اس بندے نو فرمایا رتن ہندی آ گئے ہیں. رتن ہندی مولا علی تے ویکھیا بھی نہیں سی
حضور دا بچپن دا زمانہ ملاقات سالاں گزر گئے مولا علی اندے رتن اندی آ گیا ہے رتن اندی بڑا پریشان کہ میں نو تے جان دے کہ میں ویکھے کوئی نہیں پہلی ملاقات ہے تیرے نال مولا علی مسکرا کے فرمایا پریشان نہ ہو آ چلیے تیری کو خدمت کرنے آ پانی شانی پی آکھن لگا منو جلدی کرو منو 10 سے صحیح اوہ میرے نام دی پہچان کران والی آ 10 سے صحیح میں انہوں ویکھنا چاہنا ہوا جن نے عرشان دا چان توڑ کے جوڑ دیتا ہے مولا علی فرمایا پہلے آجا کچھ کھا پی لے پھر تیرو لے کے جاؤں گا رتن اندی آقا کسے چیز دی تمنا کوئی نہیں میں مصطفیٰ نو ویکھنا چاہتا میرے آقا علیہ السلام دے غلام مولا علی نال چلے مصطفیٰ دی بارگاہ دے اندر میرے نبی اپنے کاشانہ نبوت دے تشریف فرمانے میرے نبی دے صحابہ بیٹھے ہوئے نے آقا علیہ السلام دے غلامو رتن اندی انج کر کے گلی دے اندر داخل ہوئے آئے میرے نبی فرمایا دروازہ کھول دیو یہ دروازہ کھول دیتا گیا تیرے تے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے صحابہ بھی اٹھ کے کھڑے ہو گئے صحابہ عرض کیتی کملی والیا سونیا اے مدینے دیا تاجدار آؤ و دعا دے چہرے والے آؤ و لیل دیاں ظلفاں والے آؤ حامیم دیاں کنڈلاں والے آؤ اے اللہ دے محبوب دسو تے صحیح آج تو پہلے تو انہوں کدی بے قرار نہیں ویکھیا آج تو پہلے تھوڑی کدی یہ حالت نہیں ویکھی آج تو پہلے تھوڑا کدی انداز نہیں ویکھیا آج دروازہ بھی کھلا دیتا جے ایک کھڑے ہو کے کسی دا انتظار بھی پہ کر دیو کون آن والا ہے میرے نبی نے فرمایا دروازہ کھولے آئے کیونکہ رتن ہندی آن والا ہے رتن ہندی آجے نبی ویکھیا نہیں میرے نبی کی فرمایا دروازہ کھلوا دیتا کھڑے ہو گئے رتن ہندی آن لگائے منو ملاقات کرنے واسطے جس ویلے بابا رتن ہندی سامنے آیا مصطفیٰ نو ویکھیا نا انہوں پھر وہ زمانہ یاد آیا جو سامنے ہویا تو میرے آقا نے فرمایا بابا رتن ہندی آ گیا ہے حضور جان دے ہو میرے نبی فرمایا آج تو تھوڑا جاننا ہوا اوہ یاد کر جو اینی گل کیتی رتن ہندی دا دماغ یہ کھڑکیاں کھل گئیاں دوڑ کے کھول آیا آنکھ لگیا سونیا کوئی سوال نہیں کوئی جواب نہیں جلدی کر کلمہ پڑھا کے منو اپنا غلام کر لے میرے نبی نے فرمایا پڑھ لا الہ الا اللہ لا میرے نبی دے غلام ہو نکل کے کلمہ پڑھ لیا حضور دی بارگاہ دے اندر غلام ہو گیا جس ویلے غلامی اختیار کی تھی میرا وجدان کہیں دائے نبی دے سامنے کھڑے ہو کر رتن ہندی کہیں دا ہوئے گا تمہیں ساڑا دین تے ایمان سونیا تمہیں ساڑا دین تے ایمان سونیا تمہیں ساڑا دین تے تمہیں ساڑا دین تے منو چوری روکنا کوئی نہیں تے میں چھڑنا کوئی نہیں سدھی جی گل ہے منو پیر کہہ کے سن میرے آن تک پڑھنا ہے تمہیں ساڑا دین تے ایمان سونیا تمہیں جیدہ دین نبی ایمان نبیوں پڑھے دوسرا چپ روے تمہیں ساڑا دین تے ایمان سونیا تمہیں ساڑا دین تے انج نہیں میرے نبی دا شہر مدینہ اللہ سب نو ویکھنا نصیب فرمائے اچھی آکھو آمین نماز اثر پڑھا کے محبوب نکلے میرے تو تھوڑا پریشر بھی بڑا پر آپ پیچھے بیٹھا کوئی گل نہیں بھی نماز پڑھیا کرو میں رات قلعہ کالبہ اندر پروگرام سی صبح واپس آیا نماز پڑھ کے ستے کوئی نہیں عاشقانوں تے نیند آندی کوئی نہیں
ظفر سال میں اکثر کہنا جڑا نمازہ نہیں پڑھتا محفلہ کس کام دیا؟ اگر بندہ ساری رات محفلہ اندر بیٹھا رہے صبح نماز نہ پڑھے یار راضی ہوئے گا؟ میرے نبی نے فرمایا ہے کہ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی، بھئی نماز پڑھیا کرو گے کہ نہیں؟ ہاتھ ہو چکا جنہیں پڑھنی ہے، میرے تو اولے ہو جاؤ گے، لیکن او وحدہ اولا شریک ان اللہ علی کل شیء قدیر دی طاقت والے رب تو تسی چھپ نہیں سکتے ہو، لیکن یاد رکھیا جے عشق نبی ہے تو پھر نمازاں پڑھنیاں پہن گیا، پھر نمازاں میں ایک نعت خانات پہ پڑھتا سی، کوئی نعت خان راز نہ ہوئے بھائی، یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے، کیا پیش کروں تجھ کو ہر چیز تمہاری ہے، اور میں کہا سونیا سر دا تاج ساڑھے دا نبی جناتا پڑھنا ہے، تیرا کچھ نہیں چاہی دا تو سنت مصطفیٰ رکھ لائے، بندہ دعوے کرے لیکن عمل نہ کرے تے دعوے کس کام دے، جے نعتاں پڑھ دیو تے داڑیوں بھی رکھو، جے محفلہ کران دیو تے نمازاں بھی پڑھو، معاشر دے میدان وچ قبر وچ نہیں، قبر وچ طویل ہو جائے گی گل، ایک کوئی سوال ہونا ہے تے ہونا ہے میلاد دا، لوگ کہاں دے تین واقعی صحیح پڑھ دے آ رہے ہیں تین سوال، لیکن میں آنا سوال ایک ہی ہونا ہے، سوال پہلیاں دو گلاں نے نا وہ صرف نکھیڑا کڈیا جاندہ ہے، فرشتے آ جانا من ربو کا دس تیرا رب کون ہے، اے بھئی کتے عزہ دا منن والا تے نہیں، ایک دا ربی اللہ، اگو بندہ آندہ ہے میں آئے ہائے اینجل سبحان اللہ نہیں کہنی مریا مانگو ٹھنڈ پہ لگ دیو، اے ذرا کچھوں میں جو ہاتھ کڈو نا، آجے تو ٹھنڈ آئی کوئی نہیں، میرا رب اللہ ہے، میرا رب بھئی میں نے ویسے سوال تے نہ ہویا کی خیال ہے؟ پھر سب آگے زندہ آباد زندہ آباد زندہ آباد، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ ماشاءاللہ بابا جی حضرت تشریف لے کے آئے نے، تیرا رب کون ہے؟ اس سوال تے نہیں نا پوچھا جا رہا ہے کنوں مننا ہے، اس تو بعد تیرا دین کی ہے، کی خیال ہے؟ جس طرح تسی سارے بیٹھے ہو، میں تواڈے پچھے ہاں بھی دسو تسی اے چنگی دے رہن والے کون نے؟ تسی آکھو جی اسی رہنے چنگی چ، بھئی تواڈے جو گجر کون نے؟ آکھو کہ اسی گجر ہاں، کی خیال ہے؟ ایک گجر دا پوچھنے سوال نہیں، ایک نکھیڑا ہے، پتہ چل جائے انہاں وچوں گجر کیڑے نے، انہاں وچوں رائیں کیڑے نے، جٹ کیڑے نے۔ اب فرشتے کٹ دے نکھیڑا پہلے پوچھیا دس مننا کنوں ہے؟ اللہ نو، اے بھی اللہ نو منن والا ہے، یا عیسائی ہوئے گا، یہودی ہوئے گا، مسلمان ہوئے گا۔ پھر پوچھے تیرا دین کیڑا ہے؟ انہیں آکے دین اسلام، میرا دین اسلام ہے۔ فرشتے انہوں پتہ چل گیا لو بھی یہ مسلمان ہے، اور مسلمانوں بولو تے صحیح ہے مسلمان ہے، جدو پاک ہو گیا مسلمان ہے۔ فریر فرشتے سوال کر دینے، اوے دس سے شہی اے جنہیں تیرے سامنے نورانی چہرے والا محبوب کھڑا ہے، اے دے بارے وچ تو کی کہندہ ہوندہ سے؟
میری گل ہے ایویں کدھر اور نہ فتوا لے کے بہ جائے جائے حقیقت ایک ہی سوال ہے او میلاد والے رسول دا کہ دا میلاد والے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے نبی دا شہر مدینہ نماز عصر تو بعد حضور نماز پڑھ کے نکلے یہودیاں دے چھوٹے چھوٹے بچے کھیل دے پینے میرے نبی آئے نا تے انہاں اٹھ کے دوڑاں لانیاں شروع کر دیتیاں انہاں جو کھن لگا ٹھہر جو تو انہوں کیوں ہے کیوں دوڑ دے پیجے انہاں کیا ہوئے مسلمانہ دا نبی محمد آگئے جیڑا انہوں ویخ لیندہ ہے او دا ہی ہو جاندہ ہے او دا ہی ہوئے بھی کیوں نہ سب سونیا تو سونائے چہرہ حضور دا وہ سب سونیا تو سونائے چہرہ حضور دا مسلمانہ دا نبی محمد آگئے جڑا ویکھ لیندہ ہے او دا ہی ہو جاندہ ہے اسی ٹور چلے ہیں کدھرے سانو اپنا نہ کر لے او بچہ کھن لگا جب میں وینا نا منو اپنا کیویں کر لیندہ ہے میں سنیا ہے اے دنال پتھر کلہ کر دینے میں سنیا ہے گنگے بھی اے دا کلمہ پڑھ دینے میں سنیا ہے درخت دے کل چل کے یا رسول اللہ شاہ صاحب مجھے میں یا رسول اللہ حق جاریہ ماشاءاللہ ہماری خوشبختی کہ ہمارے درمیان پیر طریقت رہبر شریعت حضرت مولانا علامہ پیر سید فاروق حسین شاہ صاحب آپ ماشاءاللہ جلوہ افروز ہو چکے ہیں میں دل کی عطا گرائیوں سے آپ کو خوش آمدید پیش کرتا ہوں بیجو میں تقریر چھڑن لگا اس پہ وعدہ پیران کیسی میرے آن تک کرنی ہے ان پیر آگے نے نا چھڑنی پوے گی ماشاءاللہ اللہ تعالیٰ گیلانی صاحب نے سلامت رکھے آل نبی نے اولاد علی نے اچھی بولو سبحان اللہ انہوں گواہ کر لو اے تواڈے گواہ بن جان کہ نانا جی اے تواڈے وہی غلام نے جڑے میلاد دیاں محفلاں سجا کے تواڈے آن دی خوشی کر دے رہے نے مختصر کرا اپنی گل نو سمیٹا ایک دو منٹ دے اندر میرے نبی دے غلاموں سارے بچے ٹر گئے آکھن لگا میں نے منو اپنا کیوں کر لیندہ ہے میں سنیا جیڑا دے متھے لگ جائے ایدہ ہو جاندہ ہے میں سنیا جانور ایدہ گلہ کر دینے میں سنیا گنگے بھی ایدہ گلہ پتھر ایدہ کلمہ گنگے گلہ واقعی کر جاندے جے گنگے گلہ حضور نہ گلہ کتیاں جامعہ ترمذی دی حدیث ہے میرے لجپال محبوب علیہ السلام دے غلاموں حضور دی بارگاہ دے اندر ایک عورت آگئی آکھن لگی کملی والیا سونیا مدینے دے تاجدارہ ودوہا دے چھرے والیا واللیل دے ظلفوں والیا حامیم دے کنڈلا والیا اے اللہ دے پیارے محبوب بیٹے دی عمر 11 سال دی ہو گئی ہے گلہ نہیں کردہ بیٹے دی عمر 11 سال دی ہو گئی ہے گلہ نہیں کردہ لوکاں دے بچے گلہ کر دینے سونیا میں سننیا میرا سینہ سڑ جاندہ ہے میرا دل کردہ ہے میرا بیٹا منو ماں کہہ کے آواز دے وے میرا سینہ ٹھار جاوے میرے آقا علیہ السلام دے غلاموں اینج کر کے بی بی نبی نو آکھیا میرے نبی نے فرمایا بیٹا تو گلہ کیوں نہیں کردہ گلہ میرے نبی نے آکھا کہ بی بی جا کسے ڈاکٹر تے حکیم نو جا کے وخاؤ میرا کی کام ہے میں کہ میں انہوں گلہ کروا سکنا میرے کل تے اختیاری کوئی نہیں میں تے کچھ کر ہی نہیں سکتا پر میرے آقا علیہ السلام دے غلاموں میرا وجدان کہیں دائے آواز آئی ہوگی بی بی تینوں پتہ نہیں ہے وہ نبی ہے جدی شان وما ارسلناکا الا رحمتا للعالمین
रहमत लिल आलमीन नबी है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो अज बीबियां दी सोहणियां गल्लां नहीं करदा मेरा पुत्र गल्लां नहीं करदा मेरे नबी ने मुस्कुरा के फरमाया ओए बेटा गल्लां क्यों नहीं करदा बेटा गल्लां क्यों नहीं करदा जो इतनी गल मेरे नबी कीती इन्नी गल मेरे नबी आखिया है मेरे नबी दा हुक्म होया बेटा कहंदा है ओ बच्चा बोल के आंदा है अस्सलामु अलैका या रसूल अल्लाह सलाम होवे मेरे नबी ने फरमाया बेटा वो 11 साल गुजर गए नहीं पहले कदी गल्लां क्यों नहीं कीतियां पहले गल्लां क्यों नहीं कीतियां इन्ना अरसा गुजर गया है अज गल्लां प्या करना है बच्चा बोल के आंदा कमली वाले सोनिया जिवें तू आवाज मारी है सोनिया जिवें तू आवाज मारी है अज तो पहले इंज किसे आवाज ही नहीं मारी मेरा वजदान कहंदा है बच्चा कहंदा होवेगा मिठे मिठे सोने तेरे ए बोल कमली वाले आओ मिठे मिठे सोने तेरे बोल कमली वाले आओ कन्ना विच रस देंदे गोल मेरे नबी दे गुलामों गूंगियां गल्लां कीतियां नबी नाल गूंगिया अब बच्चा कहता मैं भी ना मैनू अपना किवें कर लेंदे ने हजूर सामने आए हजूर का चेहरा वेख्या ना तो फिर कारी अफजल साहब वेंदा ही रह गया पहले सुनदा रहा सी ख्याल करदा है लोग ते आंदे सन नौज बिला मुहम्मद को जाए ये ते एडा सोहना है ये ते इंज करके टिक टिकी लगा के ना बच्चा चेहरा वेखी जा रहा हजूर दा मेरा वजदान कहता नबी पूछया तो होगा ना रहमत लिल आलमीन नबी सी पूछया तो होगा ना और बेटा की गल की वेना पिया कि जो इन्नी गल मेरे आका ने की होगी ते शोरकोट दे टिब्बियां दे अंदर हू दियां दरबार लाने वाले हजूर सुल्तानुल आरिफीन सुल्तान बाहू रहमतुल्लाहि ताला दी रूह वजद अंदर आ गई आपने जनाबे कलम चुकी ते हद कर दी आप फरमांदे ने बच्चा कहंदा होवेगा सोनिया ए तन मेरा ओए चश्मा होवे ए तन मेरा ओए चश्मा होवे ते मैं मुर्शद वेख न रजा गुजर साहब तुसी इधर देखो मुर्शिद पाक आ गए ने इधर झांतियां मारो और सुल्तानुल आरिफीन दा शेर भी सुनो ए तन मेरा ओ चश्मा होवे ता मैं मुर्शिद वेख न रजा ओ इतना डिठिया मैनू सबर न आवे ते होर के दे वल बजा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों जिन्नियां भी गल्लां करिए उतनियां कम ने बच्चा घर टुर गया मां आखन लगी पुत्रा आ गया कुछ खा पी लै बच्चा आंदा सोनिया ना मेरा वजदान कहंदा बच्चा कहंदा होवेगा मां ओनू वेख के आया वां जिन्नू वेख के भुखां लथ जांदियां ने हुण किसी चीज़ की तमन्ना नहीं मुख्तसर करा नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नू बच्चा वेख के टुर गया हजूर दी मोहब्बत दा बूटा हजूर दी मोहब्बत दा चिराग बच्चे दे दिल च रोशन हो गया बच्चे दौड़ के जो तंगी होनी जाके हजूर नू वेखना सुकून आ जाना सुबह हजूर नू वेखना शाह जी साडे बयान जैसी नहीं बोले हजूर माफी मुराद ना होना माफी तुम सैयद आदे हो मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों बच्चे सुबह भी हजूर नू वेखना दोपहरी हजूर नू वेखना राती हजूर नू वेखना
جدوں دل کرنا جا کے سرکار نو ویکھنا. چند دن گزرے حضور مدینے وچوں کدھر اپنے صحابہ دے نال باہر ٹر گئے. بچہ سویرے اٹھ کے مسجد گیا, نبی نظر نہ آیا. جس ویلے حضور صلی اللہ علیہ وسلم نظر نہ آئے نا, بچہ واپس پھر گیا, پھر نظر نہ آئے. سارا دیہاڑی گزر گئی, حضور نظر نہ آئے. یہ ہویا پریشان. جدوں ہویا نا پریشان تے پھر پیر صاحب اینو بیماری نے پکڑ لیا. اینو چڑھ گیا تاپ. کی چڑھیا؟ جیڑا نہ بولے انہوں چڑھ جائے. کی چڑھیا؟ تسی بھی سیدھی انگلی نہ کیوں کٹھ نہیں دیندے ہو. تاپ چڑھ گیا نا تے یہودی بڑے بڑے طبیب تے بڑے بڑے حبیب طبیب تے ڈاکٹر تے حکیم سدے, لیکن بخار نہ اتریا. ایک ایسا طبیب آ گیا, میں کہنا گیلانی صاحب ورگا ہوئے گا, انہیں ویک کے نظر مار کے آکھن لگا یہودیا تیرے بچے نو کوئی بیماری نہیں, اینو کسے نال پیار ہو گیا ہے. اینو کسے نال یہودی آکھن لگا ساڑا چھوٹا یا بچہ اینو کی پتہ ہوئے پیار کس بلا دا نہ ہے, پیار کنو کہیں دے نے کیڑی بیماری ہے پیار والی, اینو کی پتہ ہوئے. انہیں کہا تو من یا نہ من, اینو کسے نال پیار ہو گیا ہی, ایک کسے نال محبت کار بیٹھا ہی. یہودی آتا سانو کی پتہ چلے گا. ماں آکھن لگی پریشان نہ ہو, میں پوچھنی ہوں, میں پوچھنی ہاں. ماں نے سینے لا کے پوچھا پتر داستے سے تینوں کدے نال پیار ہو گیا ہے, کدے نال پیار کیتا ہی؟ بچہ بول کے آندا ہے ماں مینوں کسی دنیا دار نال پیار نہیں ہویا, ماں کسی چودھری نال پیار نہیں ہویا. اماں اکھن لگی تینوں پیار کدے نال ہویا؟ آندا ماں مینوں مسلماناں دے نبی محمد نال پیار ہو گیا ہے. آیا کہ لگی پترا کی پیا کرنا ہے, او محمد دیا گلاں ساڑے وڑے کرن لگ پہ آئے, جیدے نال دشمنی آسی کٹیے, ہر ویلے انہوں ختم کرن دے پروگرام اسی بنائیے. آج تو جناب والا او دی محبت دا چراغ لے کے ساڑے وڑے آگے آئے. یہ تینوں پتہ نہیں, نعوذ باللہ جناب والا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اندر او بی بی گستاخیاں کرن لگ پئی. بچہ اندائی ماں چپ کر جا, تو ویکھیا نہیں گلاں تاں بھی کرنی ہے. گلاں جے ویکھ لیندی ہے, جے گلاں نہیں سی کرنی. میاں صاحب کی فرماندے نے, آپ فرماندے جنہ نہیں ڈٹھایو تاں اے کرن گلاں, جنہ ویکھیا نہیں اج گلاں کر دے نے, جنہ ویکھ لے آئے وہ گلاں نہیں کر دے. صدیق اکبر ویکھیا کوئی گل نہیں کیتی, فاروق اعظم ویکھیا گل کوئی نہیں, عثمان غنی ویکھیا سوال کوئی نہیں, مولا علی ویکھیا سوال کوئی نہیں, بلال ویکھیا سوال کوئی نہیں. او جنہ نہیں ڈٹھایو تاں اے کرن گلاں, جنہ ویکھ لے آئیو تاں بول دے نہیں. دعائے کہ رب العالمین خالق کائنات میری اور تواڈی حاضرین قبول اور منظور فرمائے. مرشد پاک آگے نہیں انشاءاللہ تعالی بلا تخیر انہاں دا خطاب ہوئے گا. تمامی احباب انہاں دا خطاب بھی سنو اور حضرت صاحب دی زیارت بھی کرو. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. ماشاءاللہ بڑے خوبصورت انداز دے نال فخر السادات آل نبی اولاد علی صاحبزادہ سید عمر فاروق شاہ صاحب اپنی حاضری پیش کر رہے سن. اللہ تعالیٰ علم و عمل دے اندر برکتہ عطا فرمائے. میں بلا تاخیر اگلے اپنے مہمانوں دعوت سخن پیش کر رہے ہیں. ساڑھے ماشاءاللہ مہمان خطیب پاکستان نازش اہل سنت جناب حضرت مولانا علامہ قاری ریاست علی نقشبندی صاحب آپ تشریف لے ہوندے نے اور اپنے نورانی ایمانی بیان دے نال دلانو منور فرماندے نے. خطیب پاکستان جناب حضرت مولانا علامہ قاری ریاست علی نقشبندی صاحب.